سیدہ پاک نے انج کر کے ہاتھ جوڑے عرض کیتی پیارے علی ساری زندگی دے اندر کوئی غلطی کتائی ہو گئی ہووے مینوں معاف کر دویں علی پاک دیاں آیاں نکل گئیاں آکھیا سیدہ کیڑیاں گلاں پئی کرنی ہے میرے گھر ساری زندگی تو سوت کتدی رہی ہے محنت کردی رہی ہے میں تیرے تے ناراض کیویں ہو سکدا سیدہ پاک نے ہاتھ جوڑے آکھیا پیارے علی دوسری میری خواہش اے یاد رکھنا میں وصیت کر رہی ہاں جدوں میرا جنازہ ہی اٹھ جائے جدوں دنیا تو ٹر جاواں علی میری رات دے ٹائم میت نو اٹھائی تے جس چار پائی دے اندر میری میت رکھنی ہے علی اونوں جناب کھجوراں دے پتیاں دے نال اونوں تو بند کر لوی بند کرن تو بعد کفن دے اوتے کپڑا پا دوی تاکہ محمد دی تی فاطمہ دا کوئی کفن بھی نہ ویکھ سکے محمد دی بیٹی فاطمہ دا کوئی کفن بھی نہ ویکھ سکے حضرات زیوکار تیسری گل سنو اگر ہر رکھ نم نہ ہو جائے میرا جملہ کھڑے ہو کے واپس کر دینا سیدہ پاک نے ہاتھ جوڑے عرض کیتی پیارے علی جنہ بچیاں دیاں ماواں بچپن وچ ٹر جان جنہ بچیاں دیاں ماواں بچپن وچ ٹر جان انہاں نوں لوکی دھکے دیندے نے او بچے نکراں وچ لگ ماں نوں یاد کر روندے نے علی میرے بچیاں نوں میرے جان تو بعد نکرے لگ رون نہ دینا پیارے علی میرے جان تو بعد میرے بچیاں نوں میری یاد دے اندر رون نہ دینا انہاں نوں کدے بھی جھٹکیا جنا انہاں نوں کدے بھی برا بھلا نہ کہنا علی جے حسن حسین روئے میری روح بھی قبر دے اندر غمگین ہوے گی علی پاک انہاں نوں کچھ نہ کہنا اوے پتہ نہیں میرے شہزادیاں نوں پتہ نہیں میرے پتراں نوں میرے جان تو بعد کسے نے پیار کرنا یا نہیں کرنا کربلا دے میدان تے میرے پتر حسین دی گردن کٹی جانی ہے پتہ نہیں میرے حسین پتر دی جناب والا کسے نے گردن چمنی ہے یا نہیں چمنی سیدہ پاک گلاں کر دیاں رہیاں علی پاک دیاں چیخاں نکل گئیاں علی پاک روندے رہے سیدہ پاک فرمان لگیاں پیارے علی اور میں کچھ نہیں منگدی آخری گل سنو علی پاک نو فرمان لگیاں میرے سر دے تاج آخری گل میری ہے وے جدوں میں ٹر جاواں ساری زندگی تواڈے نال گزاری ہے ساری زندگی تواڈے نال وفا کیتی ہے ساری زندگی تواڈے نال پیار کیتا ہے ساری زندگی تواڈے نال محبت دے نال گزاری ہے پیارے علی آخری گل ہے وے میرے جان تو بعد میری قبر تے ہوندے جاندے رہنا مینوں بھول نہ جانا میری قبر تے ہوندے رہنا مینوں بھول نہ جانا علی پاک دیاں چیخاں نکل گئیاں آپ نے فرمایا او شہزادی کون ہے کیڑیاں گلاں پئی کرنی ہے فاطمہ کیڑیاں گلاں پئی کرنی ہے کیڑیاں گلاں پئی کرنی ہے فاطمہ میں تینوں کیویں بھول سکنا فاطمہ میں تینوں کدے نہیں بھولاں گا سیدہ پاک دا ادھر آخری بیلا قریب ہے ادھر امام حسن حسین نو آواز آئی او شہزادے ہو کدھر پہ جاندے ہو اوے گھر وال چلے جاؤ اوے کدھر پہ جاندے ہو اپنے گھر جاؤ اوے ماں لگی جاندی جے اوے فاطمہ دے یتیموں ماں لگی جاندی جے اوے گھر وال چلے جاؤ گھر وال چلے جاؤ تمہاں شہزادیاں نے بجلی دی طرح گھر وال دوڑنا شروع کیتا اللہ دی قسمیں پوچھ کے بیکو او نئی اولاداں نو جنہاں ساری زندگی محبت دے نال ماں پیو نال گزاری
ہوئی ہووے انہاں نو پتہ لگ جائے ماں پیو دا آخری ویلا قریب آ گیا ہے اللہ دی قسم ہے اولاد جیندے جی مر جاندی ہے پر جس ماں ورگی کائنات وچ ماں کوئی نہیں پترا ورگا کائنات وچ پتر کوئی نہیں اللہ دی قسم ہے سیدہ پاک نے ادھر علی پاک نال گلاں پئیاں ہوندیاں نے دوویں شہزادے دوڑ دے پئے ہوندے نے دوویں شہزادے آندے نے اماں ٹھہر جائی اماں ٹھہر جائی اماں ٹھہر جائی اماں سانو مل لوی اماں سانو مل لوی اماں آخری ویلے ایک باری پتر کہہ لوی اماں آخری ویلے سانو سینے نال لا لوی دوویں شہزادے گھر دے اندر آئے دروازے تے زور زور دی دستک دیتی دروازہ کھلیا آکھیا ابا علی اماں جان کتے نے آکھیا کمرے دے اندر نے آکھیا ابا سانو آخری ویلے اپنی ماں دے نال کوئی گل کر لین دے آخری ویلے اپنی ماں دے نال پیار کر لین دے آخری ویلے اپنی ماں دے نال لاڈ کر لین دے دوویں شہزادے سیدہ پاک دے قدماں دے اندر آ کے اپنے لب رکھ دیتے آندے نے اماں اکھاں کھول تیرا پتر حسن آیا اماں اکھاں کھول لے تیرا پتر حسین آیا اماں آخری ویلے ایک باری پتر کہہ کے بلا لے تیرے تو بعد کسے سانو پتر کہہ کے نہیں بلانا اماں آخری ویلے سانو سینے نہ لا لے سانو کسے نے سینے نہ نہیں لانا سیدہ پاک نے دوواں شہزادیاں نو سینے دے نال لایا ادھروں سیدہ پاک نے علی پاک نو بلایا فرمائے پیارے علی دوہاں شہزادیاں نو باہر لے جاؤ میرا بیلا قریب آ گیا ہے سیدہ پاک نے غسل کیتا کمرے دے اندر گئے دروازہ بند کر لیا حضرات زیوکار ادھر امام حسن ٹائیاں مار مار پہ روندے نے ادھر امام حسین ٹائیاں مار مار روندے نے رو رو کے آندے نے او زمانے والے او زمانے والے او زمانے والے ہو پوچھ کے بیکھو اونا نو جنہ دیاں ماما ٹر جان پوچھ کے بیکھو اونا ہی اولادانو جنہ دیاں ماما ٹر جان تے رو کے کی کہندے نے آندے نے ماما والے ہوئے ماما والے ہوئے ماما والے ماما دیں کل ماما والے اوے ماما دیں کل شے فریاد ماما سیدہ پاک دا وصال دا ٹائم ہے تو میں پتر بار رو رو کے آندے نے ماں باپ والے اوے ماں وعدیں کل سے فریاد دس دیں پر جنہ دیاں ماں اوے مر جاندیاں نے رو رو چپ کر جان